مونگا دا یا رسول اللہ ناری وہو اہلی سنتیو فخر پریکاو اہلی سنتیو. گرانو قدرمندو اوریدونکو، دا اول نمبر والیم پخوگو آوازونو دا عظیم شاہ قادری صاحب او ناصر خان، نعمان خان او واصف خان ریکارڈ شو. دا پروگرام نم دے دیداری مصطفیٰ صلی اللہ علیہ وسلم او فرمائش کون کی رون دی حضرت العلامہ و مولانا رحیم سید صاحب، حضرت العلامہ و مولانا یاسر شاہ امینی صاحب او توصیف خان او دا دی خپلی والیم ریکارڈنگ کرے دے مرحبا اسلامی ریکارڈنگ اسٹوڈیو چکدر را. دا رابطی نمبر یاد ساتے 0349 17 055 14. قازم غم خوار دے خلقا بھی مثل وفادار دے